بڑے بڑے دولتاں والے چودھری آئے تے آ کے چلے گئے، تیرے تو وڈے وڈے راجے خان تے جٹ تے گجر آئے تے چلے گئے، وہ اس دنیا تے صدا کوئی نہیں رہا، اس دنیا تو تے میں بھی جانا ہے، تیرے واسطے بہتر طریقہ ہے الدنیا و مزرعۃ الآخرہ، یہ دنیا آخرت دی کھیتی ہے، اتنے اپنے نیکیاں دی فصل بو لے تاکہ تیری آخرت دا ماحول اچھا بن جائے۔ اچھی بولو میرے سرکار دے غلامو، او ماں جڑی اج گلی گلی کوچے کوچے اپنی اولاد دے درد فسانے سنا دی پئی ہے کوئی اس اولاد نو سمجھاون والا جنہیں اپنی ماں نو رلا دیتا ہے؟ وہ 8 مارچ نو وومن ڈے منایا گیا، 8 مارچ نو عورت دا دن تے منایا گیا، لیکن میرے ملک دے اندر اسلامی جمہوریہ صداون والے دے اندر کئی ماما اپنے اولاد دے ظلمات تو روندیاں نہیں، انہاں نو تحفظ دیون والا کوئی نہیں ہویا۔ وہ اج میرے ملک دے اندر ہر چیز دا شعور دیون والے بیٹھے نے، پر ماں تے باپ دی عزت دا شعور دیون والا کون آئے گا؟ ماں تے باپ دی عزت دا شعور دیون واسطے کون آئے گا؟ ہے کوئی انہوں سمجھاون والا کہ ماں دی کی شان ہے؟ تو نمازاں پڑھ کے ماں باپ نو کمتر سمجھنا ہے، تو 2-4 تلاوتاں کر کے ماں باپ نو کمتر سمجھنا ہے۔ ہاں میں تینو آقا دی بارگاہ وچ لے چلا، میرے نبی دے صحابی نام حضرت القمہ، آخری وقت آیا ہے، زبان تے کلمہ جاری نہیں ہوندا، صحابہ آ گئے، آقا جی تہاڈا غلام ہے، زبان تے کلمہ نہیں جاری ہوندا۔ آقا کہندے پتہ کرو ایندی ماں یا باپ زندہ ہوئے؟ آقا قبلہ پیو فوت ہو گیا ہے، ایک بوڑھی اماں ہے زندہ ہے۔ سرکار فرماتے نے پتہ کرو اگر مائی صاحبہ آ جاون تے ٹھیک ہے، نہیں تے میں آپ دے گھر جاون واسطے تیار۔ جدو بی بی نو اطلاع ملی ہے، وہ لاٹھی دے سہارے تے چل دیا آقا دے دروازے تے آئی، سرکار مدینہ فرماتے ہیں بی بی اپنے بیٹے دے بارے تیرا کی خیال ہے؟ تے مائی صاحبہ دی آنکھاں تو آنسو بہنا شروع ہو گئے۔ آقا جی نمازاں بڑیاں پڑھدا سی میرا بیٹا، قرآن بہت پڑھدا سی میرا بیٹا، بہت نیک سی۔ آقا کہندے نے اے تے دی عبادات دا معاملہ ہے، اے تے رب جانے تے اے جانے، تو دس تیرے نال کی سلوک کردا سی؟ تے حضرت القمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے۔ آقا جی میری گلاں تو بیوی دی گل نو زیادہ ترجیح دینا سی، حضور مینوں ایندے رویے تے کئی واری رونا آیا، وے بیٹا میں تے تینوں بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، میں تے تینوں اپنے بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، اج تو اپنی ماں نو کیوں کمتر سمجھیا؟ اج تو اپنی ماں نو کیوں گھٹیا سمجھیا؟ میرے سرکار نے فرمایا اپنے بیٹے نو معاف کر دے۔ آقا قبلہ میرا دل نہیں کرتا میں نو معاف کراں۔ حضور فرما کرے بلال جلدی کرو، لکڑیاں کٹھیاں کرو، لکڑیاں دا ڈھیر لا کے اگ لا دیو، حضرت القمہ نو چک کے اگ دے اندر جلا دیو۔ جدو صحابہ لکڑیاں کٹھیاں کرن واسطے ٹرن لگے تے جناب القمہ دی ماں دی آنکھاں تو آنسو آ گئے، حضور میرے بیٹے نال کی ہوئے گا؟ آقا کہندے تیرا پتر ساڑا گا، تیری آنکھاں دے سامنے ساڑا گا، ایک قبر تے حشر دا عذاب ویکھے، میں چاہنا ایتھے ہی اپنا عذاب مکمل کر کے چلا جائے۔ حضرت القمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے۔ آقا جی میں اپنے پتر دے پیراں وچ کنڈا بھی نہیں سہ سکدی، آقا جی میں ماں میں دی تکلیف گوارا نہیں کر سکدی، خدا را میرے پتر نو معاف کر دیو، میں معاف کیتا ہے تساں بھی معاف کر دیو، تے دعا کر دیو میرا اللہ بھی میرے بچے نو معاف فرما دے۔ ادھر ماں نے معاف فرمایا ہے، معاف کرن دی دیر ہے، جناب القمہ دی زبان تو کلمہ جاری ہویا، پڑھ دینے لا الہ لا الہ، اس کلمے دے راز نیارے لے، اس ڈوبے بیڑے تارے نے، سانو دسیا نبی پیارے نے، پڑھو لا لا کئی پوتر پیاریاں مایاں دے، تے ویر بھیڑا تے بھائیاں دے، سب دے گئے داغ جدائیاں دے، پڑھو لا لا الہ
میری ملت دے نوجوانوں اگر میرے نبی دا صحابی بھی ہوئے تے اگر ماں دے تے ناراض نہ ہوئے ماں دے تے راضی نہ ہوئے تے میرے آقا دو عالم نے گوارا نہیں کیتا کہ انہوں دعا کیتی جائے ہونے واسطے تے ان دی زبان تے کلمہ جاری ہوئے ایمان نال بول جے میرا نبی دعا کرے جنہیں انگلی دے اشارے نال پتھر بھی کلمہ پڑ جانے جے آقا دعا فرما دیندے جناب الکما دی زبان تے کلمہ جاری ہو جانا آقا کہہ جاندے جنہیں اشارے نال درخت چل پیندے نے ڈوبیا سورج واپس آ جانا ہے لیکن آقا نے ادو تک دعا نہیں کیتی جدو تک ماں راضی نہیں ہوئی تاکہ تینوں تے مینوں پتہ لگ جائے اوے لوگو جدو تواڈے تے تواڈی ماں راضی ہو جائے گی ادو تواڈے تے سونا مصطفیٰ بھی راضی ہو جائے ہے کوئی اس جوان نو سبق دین والا غفلت زندگی گزارنا لیا اپنی ماں نو کم تر تے گھٹیا سمجھنا لیا تینوں کی پتہ تیری ماں دی شان کتنی اونچی میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات اوے لوگو جنت تے رب نے ماما دے قدماں دے تھلے رکھ چھڑی میرے دوست آج کیوں قدر ختم ہو گئی ماما دی اے آواز سپیکر تے پورے پنڈ جا رہی ہے کچھ تھوڑا جا انہاں زندہ رہن والیاں ماما تے بہنا تے بیٹیاں نو تبلیغ دے دو جملے بول دا جاواں تاکہ انہاں نو احساس ہو جائے کہ کچھ ساڑھے تے بھی اولاد دے حقوق نے کچھ ساڑھے تے بھی رسول اللہ دے دین دے حق نے آج کیوں اولاد اپنے ماں باپ دی نافرمان بن گئی کیونکہ ماں باپ خود نبی دے دین تو دور ہو گئے جدو ماں باپ نے خود بچے نو قرآن دی لوری نہیں دینی ادو بچے نے کدو اپنے مرن والے واسطے قرآن دی تلاوت کرنی ناراض تو نہیں ہو توجہ نال سماعت کرو گل یہ ہے کہ جس ماں باپ نو خود دین نال لگاؤ نہیں ہوئے گا جڑا پیو خود نماز نہ پڑھے آپ سگریٹ لا کے فلم دیکھ رہے ہوئے تے بچے نو آکے نماز پڑھ کے کدی پتر نماز نہیں پڑھے گا جڑی ماں آپ ڈرامہ دیکھ دی پئی ہوئے تے دھی پتر نو آکے جا کے نماز پڑھ کے کدی اولاد نمازی بن سکدی نہیں حق بندا ہے انہاں ماواں دا انہاں بہناں دا انہاں بیٹیاں دا جو صاحب اولاد نے خدا را اے یاد رکھ لو تساں آقا دے دین دی وفادار بن جاؤ خدا خود تواڈے تے مہربان ہو جائے میں کہنا چاہنا ہوں ہے کوئی ملت دی اس عورت نو سبق دیون والا اج میڈیا 8 مارچ نو ونڈے منائے میڈیا کسے نو عزت دے ضروری نہیں عزت واسطے میڈیا تے آنا ضروری نہیں عزت واسطے میرے نبی دا غلام ہونا ضروری عزت واسطے میرے سرکار مدینہ دے دین دا وفادار ہونا ضروری ہے اور میرے دوستو جدو ماما بچیاں نو قرآن دیاں لوریاں دے دیاں دیاں سن ادو بچے بھی میرے آقا دے دین دے مجاہد نظر آندے ہوندے سن میرے دوستو جدو ماما حضرت خواجہ قطب الدین بختیار کاکی جیسے بچے نو قرآن دیاں لوریاں دے کے پالن والی ماں 4 سال دے بچے نو حافظ دے دروازے تے لے کے آندیاں نے حافظ جی میرے بچے نو قرآن دا حافظ بنا دے وہ تے حافظ صاحب پڑھاندے نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ پتر تے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی پڑھنا شروع کر دینے 14 سپارے قرآن دے سنا دینے استاد صاحب کہندے نے پتر پڑھانا آیا ہے کہ پڑھانا آیا ہے آکھا قبلہ میں تے پڑھانی آیا وا میری ماں نو 14 سپارے قرآن دے یاد سن وہ سویرے اٹھ کے نماز فجر تو بعد تلاوت کر دی ہوندی سی گھر دا کم بھی کر دی سی تے قرآن دی تلاوت بھی کر دی سی مینوں دودھ بھی پلاندی تے قرآن دی تلاوت کر دی سی قبلہ کوئی دہاڑا ایسا نہیں گزریا جدوں میری ماں نے 14 سپارے تلاوت نہیں کیتے 14 تے سن کے یاد ہو گئے نے 16 بچ گئے نے تساں پڑھا دے جدو ماں قرآن تلاوت کرن والی اولاد بھی قرآن دی تلاوت کرن والی جدو ماں نے قرآن چھوڑیا اس ویلے اولاد بھی قرآن تو دور ہو گئی کیا دور سی جدو ماں اپنے بچے دین واسطے وقف کر دیندی سی اج ماں اپنے بچے نو فجر ویلے نہیں اٹھاندی او جی میرے پتر دی نیندر نہ خراب ہو جائے میرے بیٹے دی نیند پوری نہیں ہوے گی وہی ماں 7 بجے پتر دے منہ تے پانی سٹ رہی ہوندی ہے اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی ہو جائے گی تیرا ناغا ہو گیا تیرے سکول دا ناغا ہو گیا تیرے نمبر کم ہو جاون گے او میری ملت دی بیٹیو اے میری آواز تاڈے کنا تک اگر پہنچدی پئی ہے سن لو تہاڈا بیٹا اگر سکول دے نمبراں وچ کمزور رہیا ہو سکدا ہے گزارا ہو جائے لیکن تیرا پتر قبر تے حشر دے امتحان وچ فیل ہو گیا تیرے بچے دی بربادی نو روکن والا کوئی نہیں ہوئے گا تیرے بچے نو عذاب الہی تو بچاون والا کوئی نہیں ہوئے گا او ماں جنوں میرے سرکار
سرکار مدینہ نے فرمایا جدے قدمہ میں جنت ہے اج وہی ماں اپنے بچے نو دین تو دور کیوں کر دی پئی ہے اج پتر داڑھی رکھ لوے تے ماں کہندیاں نے داڑھی نہ رکھ کے ماسی رشتہ نہیں دے گی کئی واری میڈیا تے آیا کہ میرے دوستو داڑھی رکھ کے جوان آیا تے ماں پیو ناراض ہو گئے ایک اخبار چھپیا سن کے میرے دوستو پڑھ کے دل خون دے آنسو رویا کہ جوان نے داڑھی رکھی تے ماں نے منع کیتا جدو پتر باز نہیں آیا تے ستے پتر دی ماں نے داڑھی من دیتی ہے اوے ماں تو تے جنت قدماں وچ لے آئی سے اپنے پتر نو اپنے ہتھاں نال جہنم وچ کیوں دھکیل دی پئی ہے خدا را اپنے بچے نو نبی دے دین دا محافظ بنا کیڑے منہ نال اس عورت دے سامنے تو جانا ہے جنہاں نے اپنی اولاد ہی نبی دے نامے لا چھوڑی سی میرے آقا دے غلاموں میں اتنا ضرور کہنا جاواں انہاں ماواں نو ہمیشہ یاد رکھنا چاہیدا ہے انہاں دی کہانی نہ بیٹیاں تے بہناں نو ضرور سنانی چاہیدی ہے جڑی اپنے 6 مہینے دا لال بھی نبی دے قدماں وچ آ کے رکھ دیندیاں نے کہ سرکار نو لے جاؤ جنگ جائے گا تے سرکار کہندے نے تیرا پتر تے لڑ نہیں سکدا تیرا پتر تے میدان دے اندر کھڑا بھی نہیں ہو سکدا کی جنگ لڑے گا تے او کہندی ہے قبلہ میں جاندیاں نہیں لڑ سکدا اے اونوں دے آ جے او صحابی دے ہتھ تے آ جے جے ہتھ دشمن تیران روکن دی ڈھال نہ ہوئے جدو دشمن دا تیر آوے گا میرا پتر تیرے سیابی دے ہاتھ چوئے گا وہ سیابی میرے بچے نو سامنے کر دے گا کوئی 2-4 تیر تے میرا پتر اپنے جسم تے سہ جائے گا قیامت دے دن میں آکھن والی بن جاواں گی میں آکھن والی ہو جاواں گی اے میرے مولا اے میرے کریم جس ویلے نبی دے دین دی عزت تے حرف آیا اس ویلے میں دیکھے آئے ایک پاسے اولاد ایک پاسے نبی دا دین میں دین پیارا کیتا ہے میں اولاد واری ہے تاکہ خدا بھی راضی ہو جائے میرا مصطفیٰ بھی راضی ہو جائے میرے دوستو جدو ماواں ایسیاں ہوندیاں سن پھر پتر بھی ماواں دی گل دے اوتے جان دیون والے پھر پتر بھی ماواں دی گل دے اوتے گردناں کٹا دیون والے میرے دوستو میں اس میدان دے اندر بیٹھے تمام جواناں نو بھی پیغام دیندا جاواں تیرے بھی حق نے کچھ ماں باپ دے حق نے کچھ تیرے تے تیرا حق بندا ہے تو اپنے حقوق ادا کر انہاں دا کم ہے اپنے حقوق ادا کرن تیرا کم ہے تو اپنے ماں باپ دی خدمت کردا رہے میرے آقا نے فرمایا جڑا روزانہ سویرے اٹھ اپنے ماں پیو نو عزت دی ایک نظر ویکھے گا اللہ ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب عطا فرما دے میرے نبی دے غلاموں ماں باپ دیاں عظمتاں کینے پوچھو میرے مولا حسین کولو وہ جڑا دشمن دیاں فوجاں دے سامنے اپنے لالا نو زبان دا ہوئے کہ نہیں رویا لیکن وہی حسین جدو ماں دی قبر چھوڑن لگے نے اپنی اماں دی قبر تے جدو میرے امام نے آخری سلام کیتا ہے اٹھا کے دیکھو روضۃ الشہداء پیراں والے پاسوں اپنی اماں دی قبر دا بوسہ لے آئے حضرت امام حسین علیہ السلام نے تے پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا معاف کری ہو اے سلام ہونا آخری وار دے میں آخری 10 منٹاں دے اندر میری گفتگو سماعت کر دے جاؤ یہ پیغام میرا دل دے اندر لے کے چلے جاؤ کہ میرے آقا دے اگر تساں وفادار ہو تہاڈیاں زندگیاں بھی اوویں گزرنیاں چاہیدیاں نے جویں میرے نبی دا دین پیا کہندا اگر بزرگ بیٹھے میں اپنی اولاداں نو آقا دے دین دے نامے لا دیو اگر میرے دوستو کدی پیو فوت ہویا ہوئے اولاد جناب مولانا صاحب نو لب رہی ہوندی حضرت صاحب آ کے میرے پیو نو غسل دے دے وہ کیوں جناب اعلی پیو تیرا فوت ہویا مولانا کیوں غسل دے وے تو پیو دی جائیداداں دا وارث تیرے واسطے پیو نے ساری زندگی محنتاں کر کر کے جمع کیتا مال کروڑاں دا تو وارث بنیا اونوں غسل دیون واسطے مولوی کیوں آئے اس واسطے میرے دوستو کہ پیو نے اپنے بچے نو نبی دا دین سکھایا ہی کوئی نہیں حق بندا ہے علماء دا ایسے جوان نو آکھو میرے بھائی مسئلہ میں دساں گا طریقہ میں دساں گا اپنے پیو نو آخری غسل دے تاکہ تیرے پیو دے احساناں دا تینوں احساس رہ جائے ہائے آج انہاں دولت والیاں نو تساں مغرور کر چھوڑے ہوئے آج دولت والا مولوی صاحب دی ڈیوٹی لا کے حضرت صاحب
میرے جناب میت نو غسل دے دیو تے حضرت صاحب دوڑے جاندے او میرے دوست انہاں پیسے والیاں نو انہاں امیراں تے کروڑ پتیاں نو کہے طریقہ تینو میں دسنا اپنے وارث نو غسل دے تاکہ میت نو نہلائیں گا تینو اپنی بھی موت یاد آئے گی میت نو غسل دے گا تینو اپنا بھی انجام یاد آئے گا اج حق بندا ہے کہ اس قوم نو میرے سرکار دے دین نال وابستہ کیتا جائے ایک قوم جو حضور دے دین دی باغی کتنے بزرگ نظر آئے جنہاں دے سر دے وال چٹے ہو گئے پر چہرے تے نبی دی سنت سجانا گوارا نہ ہوئی کتنے بزرگ نظر آئے کہ اکھاں دی بینائی کم ہو گئی پر پنج ویلے اللہ دے گھر دے اندر آنا گوارا نہ ہویا کتنی ماواں دیاں بیٹیاں دنیا نے دیکھیاں کہ جنہاں دیاں عمراں اکھاں دے سامنے 25 سال ہو گئیاں پر شریعت دے مطابق انہاں نو پاکی تے پلیدی دے مسائل دا پتہ نہ چلیا 5 وقت نماز دی پابند نہ بن سکیاں قرآن دی تلاوت کردیاں قرآن دے صحیح تلفظات دا پتہ نہ چل سکیا وجہ کیا ہے کہ ساڈے گھراں وچوں نبی دا دین رخصت ہو جڑا دین نبی دا عزت نال آیا سی اس علاقے دے کم تر لوگاں نو برتر بنانا آیا سی اج اس دین نال او سلوک ہو رہا ہے اتنا تے سوتیلی ماں کسے سوتیلے بچے نال سلوک نہیں کردی سوتیلا پیو اپنے سوتیلی اولاد نال سلوک نہیں کردا جو اج مسلمان قوم آقا دے دین نال کردی پئی ہے اج ہے کوئی عثمان نو درس دین والا کہ میری ماں ماما تے اپنی اولاد نو نبی دے دین دا محافظ بناندیاں سن تے دودھ پلاندیاں کہندیاں سن تینو دودھ بھی اس واسطے پلا رہی ہیں کہ تو نبی دے دین دا محافظ بننا آؤ ایک ایسی ماں دی گل سنا کے گل اختتام دی جانب لے اللہ جانا جاؤں میرے دوستوں نام جناب عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن زبیر دی ماں 90 سال عمر یزید دیاں فوجاں دے خلاف جنگ لڑدیاں میرے دوستوں جس ویلے 4 دن گزر گئے نے تے ساتھی بھی 4 بچ گئے 2 تلواراں تے 4 ساتھیاں دا ساتھ بچ گیا ہے صلح دی پیشکش کی تھی مروان نے اوے صلح کر لے تے آپ اپنی اماں کو لائے نے اماں جی اجازت ہوئے تے صلح کر لواں ماں نے پتر نو قریب بلایا جدوں پتر نیڑے آیا ہے ماں نے اپنے بیٹے دا گریبان پکڑ کے تھکا مارے آئے نکل جا ماں دیا نظرہ تو سامنے تو اوجل ہو جا میں نو دس تو خدا واسطے لڑے آئے کہ اپنی انا واسطے لڑے آئے میرے اماں میں خدا واسطے لڑے آئے فرما جے خدا واسطے لڑے آئے تے پھر ظالم نال سمجھوتا نہیں ہو سکتا جب تک ظلم نہ چھوڑے برے نال سمجھوتا نہیں ہو سکتا جب تک برائی نہ چھوڑے اس واسطے میں تیری میت دیکھ سکتی ہوں مگر ظالم دے ہاتھ تیرا حق میں گوارا نہیں کر سکتی ماں نے پتر نو جدو جملے بولے پتر کہندے اماں میں ٹر جاواں گا میں شہید ہوواں گا پر مینوں ایویں ناراض ہو کے تے نہ بھیج مینوں ایک واری اپنے بیٹے نو ملتے صحیح جدو ماں نے اپنے بیٹے نو آخری واری ملن واسطے اپنے ہاتھ بیٹے دے جسم تے پھیرن تے اپنے بیٹے نو فرمایا پتر تیرے کپڑیاں دے تھلے لوہا کیوں ہے آکھا اماں اے میری زرا ہے اس واسطے اندروں پائی ہے انہاں یزیدیاں تے شامیاں دی عادت ہے اے لاشاں نو پامال کر دین اے لاشاں تے گھوڑے دوڑا دین جنہاں نے حسین جیسے عظیم انسان دی لاش تے گھوڑے دوڑائے انہاں واسطے میری لاش دی کی اوقات ہے اماں اس واسطے پایا ہے اے لباس کے میری لاش نو پامال نہ کیتا جائے صدقے جاواں اس ماں دی عظمتاں تو کہندی ہے وے پترا جدوں بکری ذبح ہو جائے اونوں پریشانی نہیں ہونی چاہیے کہ کھل لٹا کے اتاری جائے گی کہ لٹکا کے اتاری جائے گی جدو جان مولا نو دے دینی پھر اس جسم نو کی کرنا ہے ماں نے اپنی آنکھاں دے سامنے زرا اتروائی